فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا فضل رب الاولا اور کیا چاہیے نبی ساڈے گھر آ گئے نے مل گئے مصطفیٰ اور یہ مل گئے مصطفیٰ اور کیا دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے ان کو راز جزا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واللہ یعصمک من الناس صدق اللہ مولانا العلی العظیم نحن على ذلك لمن الشاہدین والشاکرین حضرت صفیہ کو ملی کیا کیا فضیلتیں حضرت صفیہ کو ملی کیا کیا فضیلتیں سرکار دو جہان کی حاصل تھی قربتیں سرکار دو جہان کی حاصل تھی قربتیں ان پر خدا کا لطف کرم بے حساب کرم بے حساب ہے ہوتی رہی ہے ان پہ نبی کی عنایتیں ہوتی رہی ہیں ان پہ نبی کی عنایتیں سرکار دو جہان کی
حاصل تھی قربتیں وہ مومنوں کی ماں ہے وہ زوجہ نبی کی ہے وہ مومنوں کی ماں ہے وہ زوجہ نبی کی ہے قرآن میں بیان ہوئی ان کی ہے رفعتیں قرآن قرآن میں بیان ہوئی ان کی ہے رفعتیں حضرت صفیہ کو ملی کیا کیا فضیلتیں ساجد بقی پاک میں مدفن ہے آپ کا ساجد بقی پاک میں مدفن ہے آپ کا ان پر صدا سلام ہو ان پر وہ رحمتیں ان پر صدا سلام ہو ان پر وہ رحمتیں حضرت صفیہ کو ملی کیا کیا فضیلتیں سرکار دو جہان سرکار دو جہان کی حاصل تھی قربتیں اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد اس دے پیارے اور لاڈلے محبوب دانائے غیوب ستارے غیوب تتیمہ دوران رحمت کل جہاں سید انس و جاں حضور شافع یوم النشور احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آپ دی پاکیزہ اور عالیہ بارگاہ دے اندر درود و اسلام دے ہدیے نذرانے پیش کرنے تو بعد قرب و جوار تو تشریف لیان آڑے بزرگوں بھائیوں اور دوستوں آج دا ساڈا عنوان 9ویں نمبر دے ہوتے ساڑی پیاری امی جان حضرت ام المؤمنین سیدتنا بی بی صفیہ بنت حجی بن اخطب سلام اللہ علیہا ورضی اللہ عنہا
آپ دی مبارک سیرت آپ دی زندگی مبارکہ دے حوالے دے نال پہلا جمعۃ المبارک اور پہلی نشست پہلا خطاب حضرت ام المؤمنین حضرت صفیہ دا اصل نام زینب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کئی ایک ازواج دے اسماء گرامی زینب نے اس زوجہ مطہرہ دا بھی اصل نام جڑا ماپیاں نے رکھیا او زینب صفیہ دا معنی چنی ہوئی منتخب کیتی ہوئی نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نو بھی چنیا ہویا صفی بنا کے بھیجیا یعنی شوہر نبیاں دے وچوں اللہ نے چن لیا اور امت دے وچوں شوہر واسطے زوجہ بی بی زینب صفیہ نو اللہ نے چن لیا اے بی بی صفیہ یہودی خاندان دے نال تعلق رکھ دیاں مدینہ شریف دا مشہور ترین یہودی خاندان بنو نذیر دے اندر آپ نے آنکھ کھولی آپ دی ولادت باسعادت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہ دنہ وچ نبوت دا اعلان اور اظہار فرمایا اسے سال دے لگ بھگ مدینہ شریف کے اندر آپ دی ولادت باسعادت ہوئی آپ دا والد حیی بن اخطب اے یہودی سی تے والدہ برہ بنت سمویل او بھی یہودیہ اور والدین والدہ بھی اور والد بھی دنیا تو یہودی ہی مرے سب تو پہلا اللہ نے اس خاندان دے وچوں جس ہستی نو قبول اسلام دا موقع عطا فرمایا او دا نام زینب یعنی ام المؤمنین حضرت صفیہ بنت حیی رضی اللہ عنہ حضرت صفیہ آپ دے آبا و اجداد میں عرض کر چکے ہیں خالصتاً یہودی سن حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دے وچوں دو بیٹیاں دی نسل دے وچوں اللہ تعالیٰ نے تقریباً 40,000 نبی پیدا کیتے حضرت اسحاق اور جناب اسماعیل اسحاق علیہ السلام دی اولاد دے وچوں آپ دی پشت دے وچوں اللہ نے تقریباً 40,000 نبی بھیجے اسماعیل علیہ السلام دی اولاد وچوں اکو محمد نو بھیجیا تے او صرف 40 نہیں بلکہ کئی 40,000 نبی جننے نبی دنیا تے تشریف لے آئے او محمد اکیلا سارے نبیاں وچوں بڑھ کے عزت اور شان لے کے دنیا تے تشریف لے آئے ابراہیم علیہ السلام دا بیٹا اسحاق اگوی اسحاق علیہ السلام دے بیٹے دا نام یعقوب حضرت یعقوب نو اسرائیل آکھے جاندے تے بنی اسرائیل اے دا مطلب اے وے کہ پیغمبر خدا جناب یعقوب علیہ السلام دی اولاد یعقوب علیہ السلام نو اللہ تعالیٰ نے کثیر بیٹے دیتے ایک بیٹے دا نام لاوی جڑا بھائیاں دے نال تھوڑا تھوڑا شریک تے ہے سی یوسف علیہ السلام نو جدوں جدا کیتا جا رہا سی اس لاوی نے دیکھیا کہ میرے بھائی یوسف نو قتل کرن تے درپے نے اے لاوی نے ہی مشورہ دیتا کہ تسی اینو قتل نہ کرو بلکہ کسے غایات الجب کسے اندھیرے کنویں وچ پھینک دیو کوئی آؤں جاندہ پکڑ کے اینو باہر نکال کے دور دراز علاقے وچ لے جائے گا اس لاوی نے مصلحت جانی چلو ایتھے تے ایک قتل کرن تے میرے بھائی درپے نے کسے کنویں دے اندر پھینک دیتا جائے گا ممکن ہے اللہ تعالیٰ یوسف نو زندگی عطا کر دے وے اے او بھائی یوسف علیہ السلام دا تے یعقوب دا او پتر لاوی او دی اگو نسل چلی او دی نسل وچوں چلدیاں ایک بیٹے دا نام آیا او دا نام رکھیا گیا عمران
اگوں اللہ تعالیٰ نے عمران نو دو بیٹے عطا کیتے، ایک دا نام رکھیا ہارون علیہ السلام تے دوسرے دا نام رکھیا گیا موسیٰ علیہ السلام۔ اے لاوی دی اولاد نے جناب موسیٰ و ہارون علیہ السلام بڑے سن تے موسیٰ علیہ السلام چھوٹے سن۔ عام تصور اے یہ کہ جناب موسیٰ علیہ السلام بڑے تے جناب ہارون چھوٹے، جبکہ ہارون بڑے سن تے موسیٰ چھوٹے سن۔ جناب ہارون علیہ السلام عمران دے بیٹے اور موسیٰ علیہ السلام بھی عمران دے بیٹے۔ اگوں ہارون علیہ السلام دی نسل چلی تے ہارون علیہ السلام دی نسل دے وچوں ایک نوجوان او دا نام رکھیا گیا النذیر۔ نذیر تو نسل چلی، نذیر دا پتر پیدا ہویا، او دا نام رکھیا حبیب۔ حبیب نو اللہ نے پتر دیتا، نام رکھیا خزرج۔ خزرج نو اللہ نے بیٹا دیتا، نام رکھیا کعب۔ کعب نو اللہ نے بیٹا عطا کیتا، نام رکھیا سالبہ۔ سالبہ نو اللہ نے بیٹا دیتا، نام رکھیا سعیہ۔ سعیہ نو اللہ نے بیٹا دیتا، نام رکھیا اخطب یا اختب۔ اختب نو یا اختب نو اللہ نے بیٹا دیتا، او دا نام رکھیا گیا حجی۔ اے حجی بن اخطب یا حجی بن اختب اے والد جناب صفیہ ام المؤمنین دا۔ اور اے جنہ میں شجرہ نسل شروع کیتا ہے وچ ایک میں نام بولے النذیر۔ اس نذیر جد اعلیٰ دے نام دیتے اس خاندان نو آکھیا گیا بنو نذیر۔ بولو بنو نذیر، نون دواد یا را، بنو نذیر۔ اگر انہوں اسی اردو دے اندر کریے پھر دواد دی بجائے زواد، پھر پڑھیں گے بنو نذیر۔ بنو نذیر یا بنو نذیر۔ اے بنو نذیر کتھوں آئے اور جناب صفیہ دی حضور تک رسائی، حضور دے نال نکاح مبارک، اے نکاح تک پہنچن واسطے، نکاح دے معاملے تک پہنچن واسطے میرا خیال ہے کہ سانو کئی ایک باتاں تاریخ دیاں پھولنیاں پین گی، اور تاریخ دے پچھلے صفحات بڑی پرانی ہسٹری، پرانی تاریخ سانو پھولنی پوے گی، پھر پتہ لگے گا کہ جناب صفیہ دا نبی پاک سرکار نال کیویں کر کے نکاح ہویا۔ کچھ گلاں اج پیش کیتیاں جان گیاں تے کچھ گلاں اگلے جمعے پیش کر کے نبی پاک دے نال اگر ٹائم ہویا تے نکاح بھی پیش کر دیاں گا۔ سنیے احباب، اور اے میرا تہاڈا وعدہ کہ اے جتنیاں بھی گلاں بیان ہون لگیاں نے اے اتھینٹک اور اوریجنل بکس دے وچوں، اصل عربی کتاباں دے وچوں کھنگال کے پورا ہفتہ میں تیاری کرتا رہنا، اور نیند بھی میری پوری نہیں ہوتی تے میں بڑی محنت دے نال درجنوں کتاباں اپنے سامنے رکھ کے انہاں دا بار بار صفحات دا مطالعہ کر کے پھر میں موتی اخذ کرنا، موتی چننا، موتی چن کے پھر میں تحریر کر کے تواڈے سامنے تقریر واسطے حاضر ہو جانا۔ دعا کرو اللہ تعالیٰ میری محنت کاوش نو قبول فرمائے۔ حضرات گرامی مرتبہ، اے بنو نذیر کدوں آئے، کتھوں دے رہن والے سن، اے گل سمجھن واسطے ہن سانو تاریخ دے پچھلے صفحات کھولنے پین گے۔ بنو نذیر فلسطین دے باشندے سن، یعنی جڑے ایریے دے جناب موسیٰ تے جناب ہارون انہاں دی اولاد سجے کھبے بھی پھیل دی رہی، دائیں بائیں ہجرتاں ہوندیاں رہیاں۔ یہ تسی جان دے ہو کہ حضرت انسان بہت مقامات دیتے اپنی اپنی زندگی دے اندر ہجرت کردہ رہتا ہے۔ تسی اپنے وال غور کرو نا، آج تسی کتھے موجود ہو، آج تو 20 سال پیچھے تسی کتھے سو، 50 سال پہلے کتھے سو، تواڈے باپ کتھوں دے رہن والے، تواڈے باپاں دے باپ یعنی تواڈے دادے پردادے کتھوں دے رہن والے، او کدھروں دے کوئی ننکانے اٹھا حافظ آباد پہنچیا، کوئی حافظ آبادوں اٹھیا سیالکوٹ چلا گیا، کوئی سیالکوٹ تو اٹھیا ڈسکے چلا گیا، کوئی ڈسکیوں اٹھیا کشمیر چلا گیا۔ اللہ حضر قیاس اس طرح ہجرت ہوندی رہندی۔
حضرت ہارون علیہ السلام دی اولاد بھی مختلف علاقوں میں ہجرت کر دی رہی، انہاں دے بڑے بھی ہجرت کرتے رہے۔ ایک ایسا دور آیا کہ رومیاں نے فلسطین دے لوگاں نال سخت روی اختیار کی تھی تے رومیاں نے فلسطین وچ رہن والے یہودیاں دا جینا حرام کر دیتا۔ انہوں نے اپنا علاقہ فلسطین چھوڑیا جو اپنی کتاباں وچ انہوں نے پڑھ رکھیا سی کہ عرب دی سرزمین ہوے گی، باغات کھجوراں دے جھنڈ ہون گے، حجاز دا علاقہ ہوے گا، فلاں فلاں اس بستی دی علامت ہوے گی، نشانی ہوے گی، اس بستی دے اندر اللہ دا رسول آخری پیغمبر محمد ہجرت فرما کے بستی دے اندر ڈیرا لگا لوے گا۔ انہاں دے وڈیاں نے سوچا بھی اگے پیچھے بھی اساں ہجرت کرنی ہے، اسی شام نکل جائیے، اردن چلے جائیے، لبنان چلے جائیے، چھوڑو اسی ڈیرا جا کے لگاواں گے عرب دے اندر، اور اس بستی وچ ڈیرا لائیے جتھے اللہ دے سونے رسول محمد نے آنا ہے۔ پرکھاں نے وڈیریاں نے علاقہ چھوڑیا، اور ایک کدو دی گل ہے 132 عیسوی 132 عیسوی یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تو بھی تقریباً 450 سال پہلے ڈیرا لا لیا مدینہ شریف۔ انہوں نے مدینے آ کے ڈیرا کیڑی جگہ تے لگایا؟ مدینہ شریف بستی تو تھوڑا جا دور جنوب مشرق والی سائیڈ دے ہوتے وادی بطحان دے قریب جتھے آج موجودہ مسجد قباء دے تھوڑا جا اتلی سائیڈ دے ہوتے انہوں نے آ کے ڈیرا لگا لیا، اور مدینہ شریف تو چند میل دے فاصلے دوتے آ کے بیٹھ گئے۔ چلو ہجرت کرنی ہے تے اسی نہ سی ساڑیاں اولاداں کم از کم آخر الزمان پیغمبر محمد دی نالے زیارت بھی کر لین گیاں، نالے محمد دی صحابیت بھی اختیار کر لین گیاں۔ اس نیت اور ارادے دینا بھئی ہجرت تے انہاں ویسے بھی کرنی سی۔ رومیاں نے جدوں انہاں دا جینا حرام کر دیتا فلسطین دے اندر، انہاں نے علاقہ بدر تے ہونا سی، مگر انہاں نو علاقہ بدری دے نال انہاں نے نیت اچھی رکھ لے۔ وہ کیا کسی نے کیا بھی اے بھی روشن دا اے جڑا سوراخ کیوں رکھی؟ اس اس واسطے کہ ہوا دی کراسنگ ہوئے گی، تازہ ہوا آوے گی، باہر جاوے گی، ایگزاسٹ دا کم دے گی، اور روشنی بھی ہوندی رہے گی۔ اس اخیر ساریاں گلاں ٹھیک نے، مگر نال جے اے نیت کر لیندا نا کہ آواز ادھروں اذان دی آوے گی، اے کام بھی ہو جانے سن، نال نیت دا ثواب مل جانا سی۔ ہن انہاں دے پرکھاں نے، انہاں دے جد اعلی نے، وڈیرے نے ہجرت کی تھی، بنو نذیر نے اور بنو قریظہ نے، دوواں قبیلیاں نے ہجرت کی تھی، مدینہ شریف ڈیرا لا لیا۔ اس ویلے مدینہ شریف دے اندر اوس اور خزرج دو عرب دے ممتاز قبیلے بڑی کثرت نال موجود سن۔ انہوں نے آ کے ڈیرا لگا لیا تھے، اوس و خزرج دے نال آ کے انہوں نے بھائی چارہ بنا لیا، اور اوس و خزرج نال آ کے انہوں نے مواخات قائم کی تھے۔ جڑے علاقے دے اندر انہوں نے پرکھا نے ڈیرا لگایا سی مسجد قباء تو اگلی سائیڈ تے، اس زمین کوئی اتنی اچھی نہیں سی، کوئی فصل دے لحاظ نال اعلیٰ زمین نہیں سی، لیکن انہاں دے پرکھاں نے اوتھے کھجوراں دے باغات مزید لگا دیتے تاکہ محمد دی آن دے اندر نشانیاں مزید بڑھ چڑھ کے سامنے آ جائیں، کیونکہ مین نشانیاں کھجوراں دے باغات اور جھنڈ مزید اسی بھی کھجوراں لگا لینے، کھجوراں لگا دیتیاں، مزید باغات لگا دیتے،
اور آہستہ آہستہ انہوں نے اپنے قدم جما لے. اگوں اولاداں بڑھدیاں گئیاں، وڈیرے فوت ہوندے گئے. یہودی بیسک بہت زیادہ ذہین اور فتین لوگ نے. شروع تو انہوں نے مدینے والیاں دے اوتے آ کے اپنا روب طاری کیتا. یثرب والیاں اوتے بظاہر اوس و خزرج دے نال نے، مگر حقیقت دے اندر انہوں نے انہاں نوں اپنے نال ملا لیا. بظاہر محسوس یہ کرواندے سن کہ اسی تواڈے ماتحت ہاں، مگر حقیقت دے اندر او انہاں دے ماتحت سن. کیویں؟ انہوں نے نہایت اعلی اور شاندار قلعے تعمیر کیتے اور گڑیاں بنائیاں. بہترین انہوں نے اوتھے عمارات قائم کیتیاں اور اے دے نال نال مچھلی دی منڈی اوتے انہوں نے قبضہ کیتا. حجاز دے اندر جتنے بھی اجناس آندیاں نے انہاں دے ذریعے آندیاں نے. اور چھوارے مدینہ شریف دے اس ویلے مشہور سن، کھجوراں مشہور سن. چھوارے اور کھجوراں دی درآمدگی دے اندر بھی انہاں دا مکمل کنٹرول اور قبضہ، یعنی معیشت اور سیاست دے اوتے اقتدار دے اوتے مکمل قابض ہو گئے. تین مدینے دے بڑے یہود قبائل بن گئے، بنو نذیر، بنو قریظہ یا قریظہ اور بنو قینقاع. انہاں تیناں نے اپنے اپنے بازار، اپنی اپنی منڈیاں سجا لیاں. اور اتھوں تک کہ جڑے مدینے دے آس پاس دے لوگ نے انہاں نوں سود دین دے اندر اے پیش سامنے آن لگ پے. سود دے کے لوگاں نوں پیسے دے کے انہوں نے ویسے بھی انہاں دی نظراں چکوا لینیاں اور ویسے بھی انہاں دے اپنا روب ڈال لینا. اس طرح کر کے انہوں نے پورے مدینے دے اوتے، پورے یثرب دے اوتے کنٹرول کر لیا. ادھر نسلاں چلدیاں رہیاں اور انہوں نے مرغیاں پالن دا رواج عام کیتا. مرغیاں باقاعدہ طور دے مرغیاں دی افزائش انہوں نے شروع کی تھی. اس دور دے اندر انہوں نے اس طرح کر کے اپنا تسلط قائم کیتا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدوں مدینہ شریف ہجرت کر کے ڈیرہ لگایا، آپ نے جانچیا کہ سب مدینے دے لوگ انہاں دے مرہون منت نے، ماں سوائے چند ایک لوگاں دے. اے سارے دے قابض نے اور سارے انہاں نے مرعوب کر کے رکھے اور مرہون منت بنا کے رکھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نال ایک میثاق کیتا، معاہدہ کیتا. اس میثاق یا معاہدے نوں کہا جاندا ہے میثاق مدینہ. چوتھی پنجویں دی اسلامیات دی کتاب دے اندر بھی وہ میثاق مدینہ پڑھ دے رہے ہیں. ونا بچے شاید جڑے پڑھ رہے نے انہاں نوں شاید وہ چیپٹر پڑھوایا جا رہا ہوئے گا. وہ میثاق مدینہ ہن اپنی اکھاں دے سامنے لیاؤ تے اپنے ذہن وچ لیاؤ. وہ میثاق مدینہ قائم کرن دا مقصد یہ سی، نمبر ایک نبی پاک نے مواخات مدینہ قائم کیتا. نمبر دو میثاق مدینہ، مواخات مدینہ جڑا سی وہ انصار اور مہاجرین دے درمیان، تاکہ انہاں دی معیشت مضبوط ہوئے، انہاں دے باہمی تعلقات مضبوط ہو جان مسلماناں دے. اور جڑا میثاق مدینہ او دی کئی ایک حکمتاں سن، کئی ایک مصلحتاں سن، جڑی چند ایک مین نے وہ میں پیش کرنا. سب تو وڈی مصلحت اے سی کہ اے جڑا یہودی روب ڈال کے مسلمانوں تے مدینے دے غیر مسلمانوں پریشان کر دینے اور سود در سود لوگاں نو ذلیل و رسوا کر دینے، اینو اسی ہمیشہ واسطے بند کر سکیے. اسلام پھیلن دے اندر یہودی سب تو بڑی وجہ نظر آندے سن. نبی پاک نے میثاق کر لیا، معاہدہ کر لیا کہ تساں ساڈے دین اندر کوئی رکھنا نہیں ڈالنا تے اسی تانوں تواڈے دین وچ پریشان نہیں کران گے.
جیڑا مسلمان ہوندا ہویا انہوں یہودی پریشان نہیں کرنگے، جیڑا نہ ہوندا ہویا انہوں مسلمان پریشان نہیں کرنگے۔ اے حکمتاں سن تاکہ اے سامنے آکے پریشان نہ کرن۔ پھر یہودی چونکہ معیشت اور اقتدار دے حوالے نال پورا قبضہ اور اختیار رکھ دے سن مدینے دے، انہاں دا قبضہ اور اختیار حضور صلی اللہ علیہ وسلم ہمیشہ واسطے دفن کرنا چاہتے سن۔ حضور نے فرمایا کیا توانو میری صداقت، میری دیانت، میری امانت تے کسے قسم دا شک ہے؟ سارے سرداران یہود بول کے آکھن لگے محمد دین ٹھیک ہے، تواڈا جدا ساڈا جدا، تسی ایک علیحدہ دین دے پیروکار، اسی علیحدہ دین دے منن والے، محمد اس گل وچ اسی وی تواڈی بالکل گواہی دیواں گے، دیانت وچ وی تسی بالکل ٹھیک، امانت دے حوالے نال وی بالکل ٹھیک، جتوں تک گل صداقت دی، سچ بولن دی، سورج مشرق والوں طلوع ہوندا ہے، اے مغرب ول طلوع ہو سکدا ہے، پر تواڈی زبان وچوں کدی جھوٹ نہیں نکل سکدا۔ نبی پاک سرکار نے فرمایا جدو میں دیانت کے اندر سب تو بہتر، امانت میں سب تو بہتر، جدو میں صداقت میں سب تو بہتر، جدو میں شرافت کے لحاظ نہ سب تو بہتر، اے لو پھر اے پرچا جے تے سائن کرو، انگوٹھے لاؤ تے منو میں تواڈا سارے دا امیر ہاں، میں تواڈا سارے دا سردار ہاں۔ میں پھر جیڑا بھی فیصلہ کریا کراں گا اس فیصلے دے سامنے تانوں اپنا سر جھکانا پڑے گا اور تانوں سر تسلیم خم کرنا پڑے گا۔ سارے نے یہودیاں نے پھر اپنے سائن دستخط اور انگوٹھے وغیرہ جو اس علاقے دا اس وقت دا رسوم رواج سن انہوں نے مکمل کیتے۔ اس گل دے وچ بڑی حکمت سی، اگر یہود نو نبی پاک سرداری عطا فرما دے تے انہوں نے لازمی طور تے رکھنا، ڈالنا سی، پریشان کرنا سی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے معاہدہ کروا لیا، دستخط کروا لے تاکہ آئندہ اے سر اٹھا نہ سکن۔ کئی ایک حکمتہ سن، اور پھر ایک حکمت ایک شک اے بھی سی کہ اگر یہود نو کوئی باہروں آ کے تنگ کرے، مسلمان فرنٹ تے کھڑے ہوونگے تے یہودیاں دا دفاع کرنگے، اور اے بھی نال شک اسے دے وچ لکھیا سی اگر مسلماناں اُتے کسے آ کے غیر نے حملہ کیتا باہروں آ کے، یہودی اگے کھلونگے تے مسلمان پیچھے کھلونگے، یعنی سینہ سپر ہو کہ یہودی بھی پھر اپنے مسلمان بھائیاں دا دفاع کرنگے۔ یہودی آکھن لگے جی بالکل ٹھیک ہے، کم از کم اسی یسرب دے رہن والے اس حوالے نال ساڈا دین تے چلو وکھرا ہے، کم از کم اکو شہر دے رہن والے، اکو بستی دے رہن والے، اگر تواڈے تے کوئی اوکھا ویلا بنیا، ساڈے تے اوکھا ویلا تے تسی اگے کھلو سکدے ہو تے اسی نہیں تواڈی اوکھے ویلے اگے کھلو سکدے۔ حضور نے فرمایا کرو سائر، اتھے بھی انگوٹھے دستخط ہو گئے، مہراں لگ گئیاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اس واسطے کام کیتا کیونکہ حضور جان دے سن کہ اے فطرتاً شریر لوگ نے اور فطرتاً فسادی لوگ نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے بھی پھر واضح طور تے لکھوا لیا کہ جیڑا قبیلہ مکے دے قریش دا حلیف بنے گا، یعنی مکے دے قریشیاں نال دوستی رکھے گا، انہاں نال مدینے دے یہودی دوستی نہیں بنا سکنے۔ عرب عجم کسے بھی جگہ دوتے نہ اے قریشیاں نال یہودی دوستی بنا سکتے ہیں تے نہ ہی اے قریشیاں دے نال چلن والیاں دی اے دوستی اختیار کر سکتے ہیں۔ او دے تو بھی سین انگوٹھے مورن لگ گئیاں۔ یہ نبی پاک نے سارے کام احتیاطاً اور مصلحتاً حکمتاً کیتے تاکہ آن والے زمانے دے اندر، زمانہ استقبال دے اندر پریشانی نہ لاحق ہو۔ ہن اے چاہیے سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اے پورا تعاون کر دے اور میثاق دے تے پورا عمل کر دے، لیکن جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بدر دے میدان دے اندر فتح عطا فرمائی، اس ویلے انہاں دے سرداراں نو آگ بھڑک اٹھی اور حسد اتے اتر آئے۔
اج انہاں دی او خباثت، نجاست اور اندرونی کیفیت کھل کے پہلی مرتبہ سامنے آئی ظاہراً۔ آکھن لگے محمد دا واہ اپنی قوم نال پیا چاہیے تے سی بھی نبی پاک دی چونکہ حلیف سن، حضور نال انہاں معاہدہ کیتا ہے تہاڈی خوشی ساڈی خوشی، تہاڈا غم ساڈا غم، لیکن اے اندرونی طور تے حسد وچ آ گئے۔ آکھن لگے محمد دی ٹکر اپنی قوم اپنی برادری نال ہوئی ہے، ساڈے نال ٹکر لے کے ویکھی اسی محمد نو دسیے بے کیویں جنگ کری دی ہے تے کیویں جیتی دی ہے کیویں ہاری دی ہے، ساڈے نال کدی جنگ کر کے ویکھے خا۔ سرکار دے صحابہ نے انہاں نوں آکھیا بھی جدوں تسی ساڈے نال دیو سانو جدوں اللہ نے خوشی عطا کیتی تے تسی مرو خوش ہوو، ایتھوں انہاں دی خباثت ظاہر۔ اور پھر جس طرح کے منافقین انہاں دا بھی رویہ اے، جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اور مسلماناں نوں اللہ نے کوئی عزت عطا فرمانی، فتح عطا فرمانی تے انہاں دے گھراں دے اندر صف ماتم وچ جانے تے جدوں مسلماناں نوں کوئی پریشانی بڑھنی، تکلیف پہنچنی، نقصان ہونا تے انہاں نے پھر نکارے بجانے تے انہاں دیاں بغلاں دے وچوں ہی پھر ہنسیاں نکلدیاں سن۔ میں مثال دینا، احد تانوں پتہ ہے مسلماناں نوں احد دے میدان دے اندر بڑی پسپائی ملی، بڑا نقصان، ناقابل تلافی نقصان ہویا، جید صحابہ کرام شہید ہوئے۔ نبی پاک دے محبوب چچا حضرت جناب سیدنا حمزہ گورنر مدینہ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بے دردی دے شہید کیتا گیا، اور مسلمانہ دے ذاتی ایک فیصلے نے مسلمانہ نے بڑا پریشان کیتا اور بہت بھاری نقصان اٹھایا مسلمانہ نے۔ اس نقصان دا جدوں یہودیاں نو پتہ لگا، منافقین نو پتہ لگا تے انہاں نے پھر خوب ہنسیاں ٹھٹھے مذاق کیتے، اپنی حدود بھول گئے اور حدود نو کراس کر گئے، اور کینہ پروری ایتھوں تک کہ یہ حضرت صفیہ جنہ دا سی ذکر خیر کرنا ہے، یہ خود فرما دیا نے کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ تشریف لے آئے تے حضور صلی اللہ علیہ وسلم نے ساڑھے گھر دے پڑوس قبا مسجد دے قریب آ کے ڈیرہ لگایا، قبا محلے وچ، اور اوتھے پہلی اسلام دی مسجد تعمیر کی تھی۔ حضرت عائشہ حضرت بی بی صفیہ فرما دیا نے کہ میں 12-13 سال دی عمر دی سن، کنت احب والدی ابی الیہ و الی عمی ابی یاسر، میں اپنے سب بہنہ بھائیاں دے وچوں اپنے والد نو پیاری لگ دی سا، تے میرے چچے دے بھی اولاد، میرا چچا بھی اپنی اولاد نال بڑھ کے میرے نال پیار کردا سی۔ فرما دیا نے ایتھوں تک بڑھ کے پیار ہوندا سی، اگر ثم القاہما قط مع والد لہما الا اخذانی دونہ، صفیہ خود فرما دیا نے کہ میں ایڈی اپنے چچا نو تے اپنے باپ نو پیاری سا، اگر میرا چچا اپنی اولاد نو لے کے کھیلدا ہوندا سی، سینے نال لگایا چمٹایا ہوندا سی تے او مینوں جدوں ویکھ لیندا سی انہاں نوں پیچھے کر چھڑدا سی، مینوں چک لیندا سی، ایڈی میں پیاری سا اپنے چچا دی۔ تے میرے باپ دا بھی یہ حال سی، میرے دیگر بہناں بھائیاں نوں اتنا پیار نہیں سی کردا جنہ مینوں پیار کردا سی۔ فلما قادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینہ تھا ونزل قبا فی بنی عمرو بن عوف، نبی پاک نے جدو بنو عوف قبیلے دے محلے قبا مسجد دے قریب آ کے پڑاؤ ڈالیا، غدا علیہ ابی حجی، میرے باپ حجی بن اختب اور میرے چچا ابو یاسر بن اختب، ان دوہاں نے رڑ کے صلاح کی تھی بھی پتہ لگ گئے محمد نامی اللہ دا نبی قبا بستی وچ آ گیا، تے چلیے ذرا جائزہ لگا کے آویے یہ محمد کیسا انسان ہے، یہ کیسا بندہ ہے۔ فرما دیا نے کہ میرے چچا تے میرے والد یہ دوویں آ گئے قبا بستی، فلم یرجعا حتی کان مع غروب الشمس فاتیا کلین
کسلانین ساقطین یمشیان الہوینین۔ شام گزر گئی، سورج ڈھل گیا، کافی رات جدو پہ گئی تے میرا چچا اور میرا والد دونوں تھکاوٹ دے انہ دے چہریاں دیتے آثار تھکاوٹ وچ مبتلا ہو کے اے واپس اپنی رہائشگاہ تے پہنچے۔ فرما دیا نے کہ میں اسب معمول فحششت الیہما کما کنت اصنع، جیویں میں پہلا کردی سا اپنے والد دا استقبال جدو گھر آندے سن، اپنے چچا نو جیویں میں پہلے ملدی سا، میں اونج ہی جدو محسوس کیتا کہ ابا جان تے چچا جان آ گئے نے تے میں دوڑ کے دروازے وال گئی تے میں انہاں دوواں دا استقبال کیتا، مگر فواللہ ما التفت الی واحد منہما، نہ میرے چچا نے میرے نال اونج پیار کیتا جی میں پہلے کردے سن تے نہ میرے باپ نے مینوں اونج لفٹ کروائی جی میں پہلا لفٹ کروا دے سن۔ میں اندروں اندر بڑی حیران ہوئی کہ میرے چچا نو کی بنیا، میرے باپ نو کی بنیا، اے تے اپنیاں ساریاں اولاداں نو پیچھا کر کے مینوں سینے نال لاندے سن تے مینوں اٹھاندے ہوندے سن، اج کی معاملہ بنیا؟ فرما دیا نے کہ میں پریشان سا۔ خیر میں پانی شانی پیش کیتا، پانی شانی پی کے دوویں چار پائیاں دوتے تکیے نال ٹیک لگا کے مگر بڑے پریشان ہو کے بیٹھے نے۔ کافی دیر لنگ گئی تے میں انہاں دے کول جا کے بیٹھ گئی، میں گلاں نو سمجھ دی سا۔ میرے چچا ابو یاسر نے ایک گل شروع کی تھی تے میرے والد نو مخاطب ہو کے آکھن لگا کہ یا حجی ابن ابی اخطب، اے میرے باپ اخطب دے بیٹے حجی، ہوا محمد، اے بھائی جتھوں ہو کے آئے ہیں جنہوں مل کے آئے ہیں، کیا اے اوہی محمد ہے جنہیاں ناتاں اسا تورات وچ پڑھیاں نے، جنہیاں صفتاں اسا اللہ دی کتاباں وچ پڑھیاں نے، اے اوہی محمد اوہی رسول نے؟ اگو والد حجی بن اخطب آکھیا نعم واللہ، اللہ دی قسم ہے اے اوہی محمد ہے، اے اوہی محمد ہے۔ فرما دیا نے فسمیت ہو، میں کنہ نہ سن دی سبھی۔ میرے چچا نے آکھیا اچھا اتعرف ہو تثبت ہو، کیا بھائی جان چنگی طرح پچھاڑیا جے نا انہاں دی جڑی علامات، انہاں دی جڑی نشانیاں، جو معاملات نے سارا دن بہ کے آئے ہیں ویکھیاں جے نشانیاں وغیرہ، وہ ساریاں وہی نے جڑی کتاباں وچ پڑھیاں تے جڑیاں سنیاں جے۔ میرے والد حجی بن اخطب نے آکھیا بالکل وہ نشانیاں پرفیکٹ نے اور بالکل ہو بہو وہی محمد ہے جو معاملات پڑھے نے انہاں وچ پائے جاندے ہیں۔ چچا نے آکھیا فما فی نفسک منہ، بھائی جان اس ویلے تواڈے دل دماغ وچ پھر کی چلدا ہے؟ کیا تسی ہن انہاں دی نبوت تے ایمان لیاؤ گے یا جھٹلاؤ گے؟ صفیہ فرماتیاں نے میرے والد نے آکھیا عداوتو واللہ ما بقیتو، میری جنی بھی زندگی باقی ہے اللہ دی قسم میں محمد دی عداوت وچ بسر کراں۔ العیاذ باللہ تعالی۔ والد حجی بن اخطب آکھن لگا کہ ہیں اوہی محمد جیدیاں نشانیاں جیدی علامات اسا کتاباں وچ پڑھیاں تے علامات سنیاں، مگر جنی میری زندگی باقی ہے میں محمد نال نفرت وچ گزاراں گا تے محمد دی دشمنی وچ گزاراں گا۔ کتنی کینہ پروری۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ۔ میاں ویکھ کے بھی سارا کچھ، پہچان کے سارا کچھ، کہہ رہا ہے کہ میں محمد کی نبوت تسلیم نہیں کرنی۔ اچھا کیوں نہیں سن کر دے؟ یہ بھی ایک دلچسپ گل ہے۔ تسی سوچ لے ہوگے کہ جدوں انہیں پہچان بھی لیا تے پھر بھی وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت انہوں نے منیا کیوں نہیں؟ حجی بن اخطب آکھن لگا میں محمد دی نبوت نہیں مننی اور میں ساری زندگی دعوت نفرت اور دشمنی وچ گزار دیا گا۔ وجہ انہیں پھر ایسے بیج بوئے، اور یاد رہے اے حجی بن اخطب
اے بنو نذیر دا بادشاہ سی، انہاں دا سردار سی، سرپنچ، سب تو بڑا اے سی۔ اے سیاہ نو سفید، سفید نو سیاہ کرن دا مالک سی، اختیارات سنے دیکھو۔ انہیں پھر او بیج بوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت اور عداوت دی اندر، حتیٰ کہ علماء یہود بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حسد کرن لگ پے۔ ویکھو نا انہاں دے آبا فلسطین تو چلے، ایتھے آ کے ڈیرا لگایا، کیوں؟ بھی محمد ایتھے ڈیرا لگانا ہے۔ چلو اسی نہیں تو ساڈیاں اولاداں محمد دا استقبال کرن گیاں، انہاں دی بیعت کرن گے، انہاں دے غلام بنن گے۔ اور ایک پاسے اے وے، ایک پاسے اور دوجہ بھی ویکھا جے، تبا حمیری بادشاہ علماء نو چھوڑ کے مدینہ شریف، انہیں بھی ایک نامہ لکھ کے صندوق وچ بند کر کے سب تو بڑے عالم نو پیش کر دیتا۔ او سکھیا میں تے اس ویلے زندہ نہیں ہواں گا، پر تیری اولاد اگو اونا دی اولاد، اگو اونا دی اولاد، اگو اونا دی اولاد، تیری اولاد وچوں جیڑی بھی تیری اولاد محمد دی زیارت کرے گی، اے صندوق کھولن گے تے محمد نو میرا خط پیش کر دین گے۔ اونا دی اولاد مسلمان ہوئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ڈیرا لایا مدینہ شریف، ہر ایک نے جدو حضور نے قباء بستی ڈیرا لگایا تے چند ماہ اوتھے قیام کرن تو بعد مدینہ 3-4 کلومیٹر دور مدینہ نبی پاک نے پھر ڈیرا لگانا چاہیا تے سردار صحابہ کرام ہر ایک دی خواہش اے کہ سرکار دی ڈاچی میرے گھر تشریف لے آوے، سرکار دی سواری میرے گھر آوے، مگر ایک ایسا شخص جیدہ نام خالد بن قریب، میں دسن لگا انہاں دا نام لینا جڑا تسی جان دے ہو، خالد بن قریب جنہاں نو لوگ ابو ایوب انصاری دے نام نال جان دے ہیں۔ او مدینے والے دی اڈیک وچ اپنے گھر دے بوئے کھول کے بیٹھے نے آتے نے نام
وسلم ہر صحابی نے اپنی خواہش دی اظہار کیتے سونیا مینوں میزبانی دا شرف عطا کیتا جائے سونیا میں تہاڈی خدمت کرنا چاہنا سونیا میرے دل دی تمنا ہے میرے گھر تشریف لے آؤ لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے غلام اللہ نے میری ڈاچی نو ایسی کھا چھڑی ہے میری ڈاچی معمور من اللہ ہے میں ادھا لگاما ادھی کردن دیتے سوٹ دینا وا جتے اللہ دا حکم آوے گا اوتھے جا کے بیٹھ جاوے گی اوتھے جا کے بیٹھ جاوے گی میرے نبی نے لگاما سوٹ دیتیاں گردن دیتے نکیل سوٹ دیتی ادھر ڈاچی جناب خالد بن قریب ابو ایوب انصاری دے ویڑے وچ جا کے بیٹھ گئی ہن جدوں ابو ایوب انصاری دے ویڑے دے اندر میرے نبی دی سواری جا کے بیٹھ دیئے ابو ایوب انصاری آندے ہون گے فضل رب الاولا فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا فضل رب الاولا اور کیا چاہیے نبی ساڑھے گھر آ گئے نے مل گئے مصطفیٰ اور یہ مل گئے مصطفیٰ اور کیا دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے ان کو راز جزا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اچھا چاہیے تے ایسی بھی اپنے پیو دادے دیاں عزتاں رکھ دے بے ساڈا پیو دادا کسی اور پاسے بھی جا سکتے ہیں پر مدینے کیوں آئے یہودیاں نو چاہیے سی کہ اپنے پرکھاں دی عزت رکھ دے ساڈے پیو دادے مدینے ڈیرے ہی اسے واسطے لائے مدینے والے دا استقبال کران گے لیکن اس جگہ اسی عداوت کران گے حسد کران گے حسد دی وجہ اور علماء نو انہیں اپنے نال گانٹھ جوڑ دے حسد دی وجہ اے بڑی انہیں ویکھو ٹرک دھوکہ کی دیتا اپنی قوم نو تے علماء نو اس گل وچ انہیں لے آندا کہ محمد بنو اسماعیل وچوں نے انہاں نو اسحاق دی اولاد وچوں ہونا چاہیے سی اسحاق دی اولاد وچوں ہوندے باقی جو 40,000 نبی اسحاق علیہ السلام دی اولاد وچوں نے اے بھی ایسے وچوں آ جاندے جے اسحاق علیہ السلام دی اولاد وچوں ہوندے تے پھر ساڈی عزت سی ہن تے ساڈا شریک بن کے آ گئے لو جی بغیا و حسدن و دغنن انہوں نے پھر خوب حسد بھی کیتا اور نبی پاک دی بغاوت بھی کی تھی اور ایسی دشمنی کی تھی ایسی زد کہ جس طرح اڑیل گھوڑے نو جتنی دیر چموٹے نہ لگن چھانٹا نہ لگے وہ سیدھا ہوندا نہیں اے وی دغنن دا ترجمہ پہ کرنا اس اڑیادل گھوڑے دی طرح انہوں نے بھی زد کی تھی جنی دیر انہوں کو زدو کو کوئی انہوں ٹوچ مرمت ہوندی رہی سی ٹھیک نہیں دے سن ورنہ پھر اسے ڈگر کے آ جاندے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم حالانکہ انہوں نے میثاق کیتا میثاق مدینہ معاہدہ کیتا کہ اسی تواڈے جان و مال دے تحفظ دے وچ برابر دے شریک ہوواਂਗੇ اس معاہدے نو توڑ کے حدود نو تجاوز کر کے نبی پاک نو شہید کروان دیا ناپاک چالاں چلن لگ پیا اے ہوئی کیویں دی ایک چال میں 10 دن نہ تے اگلی چال اگلے جمعے شروع کرانگے ایک دن ان علماء تیار کیتے اور ایسے علماء جڑے تلوار زن
اور خنجر چلان دے ماہر سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجیا کہ تسی 3 بندے آ جاؤ، ایک خود تے 2 تواڈے نال محافظ صحابی ہون، فلاں باغ وچ آ جاؤ، 3 بندے تے 3.5 علماء ہون گے، تواڈی 3 بندیاں دی جماعت ہوے گی تے ساڈے بھی 3 افراد ہون گے، 3 نفر ہون گے، او ساڈے علماء تواڈے تو سوال کرن گے، تسی جواب دیا جے ساڈے علماء نو اے پتہ لگ گیا بھی تسی اللہ دے سچے رسول ہو، انہوں نے تہن رسول تسلیم کر لیا تے میرا پورا قبیلہ پورا خاندان بنو نذیر تہاڈا کلمہ پڑھ کے صحابی بنے گا۔ جے انہوں نے قبول اسلام نہ کیتا تے اسی پھر معذرت کر لواں گے۔ حضور نے فرمایا اچھا، ڈیٹ مقرر ہو گئی، ٹائم مقرر ہو گیا، وقت مقرر ہو گیا، جگہ مقرر ہو گئی۔ ادھر نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم اپنے 2 صحابہ نو لے کے مسجد نبی وچوں نکلن لگے، سونے ادھر نہیں جانا، وجہ محبوب انہاں دے آستینہ دے اندر خنجر نے، بظاہر وہ علماء لے کے آئے نے، مگر انہاں نے در پردہ خود بھی اہتمام اس طرح دا کر کے رکھیا ہے کہ تلوار زن اور شمشیر زن انہاں دے موجود نے نوجوان کثیر، اور چھپ کے گھات لگا کے بیٹھے نے۔ اے نبی جدو تسی اتھے تشریف لے کے جاؤ گے، پہلے انہاں دے او بظاہر علماء اپنی آستینہ وچوں خنجر نکال کے تواڈے تے حملہ 3 تے کرن گے، اور انہاں دا مقصد اے کہ تانوں شہید کر دیتا جائے۔ محبوب ادھر نہ جانا، نبی علیہ السلام نے ارادہ ملتوی فرما دیتا، اور نبی پاک ادھر تشریف لے کے نہ گئے۔ واللہ یعصمک من الناس، ایک انہاں دی چال۔ اگلی چال ذرا لمبی ہے، بلکہ وہ لمبی ہے، وہ اگلے جمعے تو سناواں گا، اور نال پھر بنو نذیر دے اوتے کیویں حملہ ہویا، اور انہاں دی کیویں سرکوبی، انہاں نو مدینے وچوں کیویں پھر خارج کیتا گیا، پورے خاندان نو کیویں انہاں نو مدینہ بدر کیتا گیا، تے مسلماناں نو اللہ نے کتنا مال عطا کیتا، اے پھر کتھے گئے؟ خیبر گئے، خیبر وچ کیویں جنگ ہوئی تے کیویں اللہ نے مال غنیمت، پھر سیدہ صفیہ نال کیویں نکاح ہویا، اسٹیپ بائی سٹیپ اگلے جمعے انشاءاللہ بیان کرا گے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔